میں تے منت منی ہے نبی پاک نہ وڑنا بھی مدینے اندر تے نکلنا بھی نبی پاک دے نال اج درد سے شروع ہوئی ہے اللہ کڑیاں ٹال دے ہو اللہ نے دعاواں قبول کیتیاں کڑیاں ٹل گئیاں ابو سلمہ فرماندے اسی نبی پاک دے نال مدینے آئے رات دا ٹائم ہویا جدوں رات پئی اللہ نے مینوں پتر دتا صبح دا سورج طلوع ہویا نبی پاک نماز پڑھا کے ایک باغ دے اندر سیر کر رہے نے تے حضرت ابو سلمہ نے حضرت عبداللہ نو اپنا بیٹا پکڑایا نال کھجور پکڑائی ہے جا جا کے نبی پاک دے کولوں گڑتی دوا کے لے آ حضرت عبداللہ بچے نو اٹھایا باغ دے ولے آ رہے تے نبی پاک دیاں دوروں نظراں پئیاں آپ فرماندے نے لگدا ہے میرے ابو سلمہ نو اللہ نے بیٹا دے دیتا ہے عہدہ منصب مقام مرتبہ جتنا بڑا ہوئے اتنی ہی بڑی انسان نو قربانی دینا پیندی اگر کوئی بندہ چاہتا ہے نا کہ مینوں بڑا وڈا مقام منصب عہدہ کوئی بادشاہت کوئی سلطنت کوئی وزارت لب جائے تو انہوں اتنی بڑی قربانی دینا پائے گا جب تک وہ اتنی بڑی قربانی نہیں دے گا اتنی دیر تک اس مقام نو حاصل نہیں کر سکے اس کائنات کے اندر سب تو بڑی جڑی عہدہ اور سلطنت والی سیٹ ہے وہ نبوت دی نبوت تو بڑا منصب کوئی نہیں عہدہ کوئی نہیں انبیاء اور رسل نو نبوت دا تاج اپنے سر تے سجان واسطے بے شمار قربانیاں دینیاں پئیاں اسی ایک جانور ذبح کیتا ہے ایک جانور دی قربانی دیتی انبیاء اور رسل نے بڑیاں قربانیاں دیتیاں آدم علیہ السلام نو دیکھو جنت چو باہر نے حالت برہنے قربانی دے رہے نے جدائیاں نے نوح علیہ السلام اس کائنات کے اندر پہلے نبی رسول بن کے آئے 950 سال اللہ دی توحید دا ڈنکا بجایا ہے لیکن اللہ نے قربانی کس طرح لئی کہ بیٹا سامنے پانی دے اندر غوطے کھا کے مر رہا ہے اور نبی نوح دا بس نہیں چل رہے اللہ قربانیاں منگدا ہے عہدہ مقام منصب جتنا بلند منگو گے اتنی بڑی قربانی تو انہوں دینا پائے گی ابراہیم علیہ السلام دی سنت ہے نا قربانی کرنا اسی قربانیاں کیتیاں نے وعلیکم السلام ابراہیم علیہ السلام نو گھروں نکالیا گیا دھتکاریا گیا باپ نے آکھیا میں پتھر ماراں گا گھروں کٹ دیتا گیا گھروں بے گھر کر دیتا گیا بڑیاں 3 آزمائشاں اور قربانیاں ابراہیم پیغمبر نے دیتیاں پھر انہوں نے خلیل اللہ دا لقب ملیا خلیل اللہ لقب سندے رہندے ہو تسی ابراہیم علیہ السلام دا کہ وہ اللہ دے دوست سن اللہ دا دوست ہونا یہ کوئی چھوٹا مقام مرتبہ عہدہ نہیں سب تو بڑا مقام منصب عہدہ مرتبہ شاید کہ یہی ہوئے کہ بندہ رب دا بیلی بن جائے اور رب خود آکھے کہ ابراہیم میرا دوست ہے یہ مقام کس طرح ملیا ابراہیم علیہ السلام نمرود دی عدالت اندر کھڑے آندے نے ربی اللہ دی یحیی و یمیت میرا رب ہوئے جڑا زندہ بھی کردہ ہے تے مردہ بھی کردہ ہے انہیں آکھیا ایک کام کیڑا اوکھا ہے میں بھی کر لینا ایک بندہ پھڑیا انہوں مار دیتا بے گناہ نو ایک قیدی نو آزاد کر دیتا انہیں آکھیا میں بھی کر لینا ابراہیم علیہ السلام کہنے لگے نا میرا رب ہوئے جڑا مشرق تو سورج نو کٹ دے مغرب اندر غروب کر دے انج کر کے وکھا انہیں آکھیا ہر کوہ یہ کوئی بلان لگ دیئے جاؤ انہوں لے جاؤ آگ جلاؤ اور آگ دے اندر انہوں سٹ دیو کتنی بڑی قربانی حافظ ابن کثیر رحمت اللہ علیہ تفسیر ابن کثیر اندر لکھ دینے جیڑی آگ ابراہیم علیہ السلام واسطے جلائی گئی سی او دے نال پورا پنڈ پورا علاقہ پوری بستی جلائی جا سکتی کپڑے اتار کے ابراہیم پیغمبر دے برہنہ کر کے ایک منجنیق بنائی گئی او دے اندر ڈال کے دور تو ابراہیم پیغمبر نو اس اگ دے اندر سٹے آ گیا منصب مقام عہدہ ایویں نہیں لبدا قربانیاں وڈیاں دینیاں پیندیاں ابراہیم پیغمبر خلیل اللہ ایویں نہیں بنے
इतनी बड़ी कुर्बानी दी। अग चो बाहर निकले 82 83 85 साल दा बुढ़ड़ा बाबा हो गया। जदों उम्र वडेरी हो गई आख्या रब्बे हबली मिन सालिहीन, अल्लाह नेक पुत्र दे दे। रब ने पुत्र दिता, नाम इस्माइल रखिया। ते आर्डर आ गया इब्राहिम अजे कुर्बानियां मुकियां नहीं, इंज कर बेवादिन गैरि ज़ी ज़रअन इंदा बैतिकल मुहर्रम, इस पुत्र नू अपनी ज़ौजा हाजर नू नाल लै और जाके फलस्तीन चो निकल वादिए फारान बैतुल हरम बैतुल्ला मक्का मुअज़्ज़मा दे अंदर जाके इन्हां दोनों नू एक बेआबो गया जंगल दे अंदर छड़ के आ। इब्राहिम पैगंबर ने नहीं आख्या अल्लाह बुढ़े बारे पुत्र दे के एडी वड्डी अदमैश, आख्या ना अल्लाह ठीक है। अपनी बीवी नू तैयार किया, खजूरां दी थैली नाल है और इब्राहिम पैगंबर ने पानी दा मिशकीदा चुकया। वादिए फरान फलस्तीन चो निकले मक्का आए, उन्होंने छड़िया उत्थे ते जान लगे पिछों बीवी हाजर आंदी इब्राहिम किहदे सहारे छड़ के जा रहे हैं। तो इब्राहिम अलैहिस्सलाम आंदे ने पिछे पलट के नहीं वेख्या। दूसरी बार बीवी ने पूछया, फिर नहीं वेख्या, आखिर बेटा सी। तीसरी मरतबा सईदा हाजरा आंदियां ने इब्राहिम इन्ना तो दस दिओ रब दा हुक्म है या अपनी मर्जी ना छड़ के जा रहे। तो इब्राहिम अलैहिस्सलाम ने पिछे पलट के नहीं वेख्या, इंज इशारा करके आख्या है रब दा हुक्म अमर ते आर्डर। नाल ही इब्राहिम अलैहिस्सलाम एक पहाड़ दी ओड़ अंदर छुप के नाले अपने पुत्र नू तक रहे ने, बीवी नू तक रहे ने, ते नाले आंदे ने अल्लाह इन्हां मेरी औलाद और मेरी बीवी नू फलां दा रिज़क दे दे। सुभान अल्लाह। अल्लाह इन्हां मेरे घर वालियां नू इत्थे जिहड़ा बेआबो गया जंगल है जिथे शै कोई नहीं, इस जगह नू आबाद कर दे। वो दुआवां कीतियां। अज बायक वक्त 25-30 लख का मजमा जिहड़ा अज दे मौके ते बैतुल्ला दे इर्द गिर्द लगदा, एवें नहीं लगदा। इब्राहिम पैगंबर की दुआ का नतीजा है। उहदा मुकाम मनसब मरतबा एवें नहीं लभदा। वडेरा वडेरियां कुर्बानियां देना पैंदियां ने, तुसीं बोलदे नहीं। कितनियां बातां हो गईयां? 2। तीसरी अदमैश इब्राहिम दा बेटा इस्माइल जमा। हुण वेखो कितनी को देर वो खजूरां दी थैली चलदी, पानी मुक गया, माँ दी छाती अंदर दुध खुश्क हो गया, खजूरां मुक गईयां। सईदा हाजर कदे सफा ते दौड़दियां कदे मरवा ते दौड़दियां, ते आवाज़ आई 7वें चक्कर ते हाजर पलट। बेटा जिथे एड़ियां रगड़ रहा रब ने उथों पानी का चश्मा जारी किया। कंकरियां दी मुंडेर ला के उन्होंने जमा कर दियां ने, कट्ठा कर दियां ने ते आंदियां ने जम जम। हुजूर दा फरमान है, आपने फरमाया जे हाजर ना आंदी जम जम ते पूरी दुनिया अपनी प्यास जम जम दे नाल बुझा लैंदी। ये वेखो तुसीं कि मुकाम मरतबा बुलंद है, मैं नहीं लभदा। कुर्बानियां वड्डियां देनियां पैंदियां ने। उस मुकाम ते आबादी होई, मक्का आबाद हो गया। हजरत इस्माइल और इब्राहिम अलैहिस्सलाम दी दोबारा मुलाकात हुई। बेटा जदों बलूगत दी उम्र च पहुंचिया ना, जवानी अंदर कदम रखिया बेटे इब्राहिम दे इस्माइल ने, ते रात नूं सुते इब्राहिम ख्वाब आया। आखिया इब्राहिम जड़ी तेरी सब तो अजीज तरीन चीज़ है ओदी कुर्बानी दे दे। इब्राहिम अलैहिस्सलाम उठे, सुबह 100 ऊँट अल्लाह दे रस्ते अंदर ज़बह कीता। दूसरा दिन आया, फिर वही ख्वाब देखिया। दूसरे दिन 200 ऊँट, तीसरे दिन फिर वही ख्वाब आया। 300 ऊँट अल्लाह दे रस्ते अंदर। असीं एक जानवर कीता, याद रखियो। 300 ऊँट ज़बह कीता ते चौथे दिन फिर ख्वाब आया, इब्राहिम जड़ी सब तो अजीज तरीन चीज़ है तेरी, वो कुर्बान कर। अख खुली, समझ गए अल्लाह इस बुढ़ापे अंदर इस्माइल तो वध अजीज कोई नहीं। अख खुली, अपनी बीवी हाजर नूं आखिया इंज कर मेरे पुत्र नूं तैयार कर, वड्डे बादशाह दी अदालत अंदर अज असीं जाना, उत्थे साडी दावत है। इब्राहिम दी माँ, इस्माइल दी माँ, इब्राहिम दी ज़ौजा मोहतरमा इस्माइल नूं तैयार कर रही ने, और इब्राहिम अपनियां आस्तीना दे अंदर छुरी छुपा रहा है, रस्सी छुपा रहा है। क्या मंजर होएगा। तो माँ काजल लगा रही है, बाल कंगी कर रही है। इस्माइल नाल ने बेटा, बाप दे पिछे पिछे, बाप अगे अगे वादिए मिना च पहुंचे, जिथे आज हज़ारां लखां लोग अपने जानवर जमा करते हैं। इस्माइल सामने खड़ा है वादिए मिना च। तो इब्राहिम अलैहिस्सलाम आंदे ने पुत्र तेरे अब्बू नूं राती ख्वाब आया तो मैं की वेख्या, अन्नी अज़बहू का फनजुर माज़ा तरा, मैं तेरे गले ते छुरी चला रहा ते रब दे रस्ते ही तेनू पिया कुर्बान करना, दस फनजुर माज़ा तेरा की ख्याल है। कहन लगे ये हुण बेटा हाजरा दा, आंदे ने बिन बाप दे तरबियतां नहीं हुंदियां औलादां दियां।
मां हाजरा वर्गी होए ते तरबीयत होंदियां ने। इस्माइल किसी स्कूल यूनिवर्सिटी कॉलेज अंदर नहीं पढ़िया, इस्माइल दा मदरसा स्कूल यूनिवर्सिटी कॉलेज मां हाजरा दी गोद। इस्माइल दी तरबीयत बोली। बाप ने आखिया बेटा दस फंदुर मादा तरा, तेरा ख्याल की है, तेरी राय की है? वो कहने लगा अबू जी या बतिफाल मा तो अमर, जिवें तुसी वेख्या ना कर गुजरो, इंशा अल्लाह मिन साबिरीन सताजिदुनी, तुसी मैनू पाओगे सबर करदियां, सी नहीं करांगा, चीखांगा नहीं, चिल्लावांगा नहीं, रौला नहीं पावांगा, मैं तुहाडी छुरी थल्ले अल्लाह दे रस्ते अंदर कुर्बान होण नूं तैयार हां। बाप ने अखां ते पट्टी बंदी, बेटे नूं थल्ले लिटा लिया, गले ते छुरी चलान लगे। आसमान ते सकता तारी, जमीन ते लरजा तारी, जबरील मंदर वेंदा पिया, कायनात दा रब मंदर पिया तकदा। आवाज दी जबरील जी जी रब्बे जलील, दौड़ जन्नत चो एक मेंढा ले जाके इस तो कबल के इस्माइल दे गले ते छुरी चले, मेंढे नू नीचे रख, इस्माइल नू निकाल दे और जाके ऐलान करके कह दे कद सद्दक़्ता रुया, ए इब्राहिम तू अपने ख्वाब नू सच कर दिखलाया, अज दे बाद कल्ला इब्राहिम नहीं बल्कि तू खलीलुल्लाह बन गया। खलीलुल्लाह बन गया। मनसब, मुकाम, मर्तबा, ओहदा बुलंद लैना होए ते वडेरियां कुर्बानियां देनियां पैंदियां ने, पुत्तर ज़बह करने पैंदे ने। इब्राहिम अलैहिस्सलाम ने छुरी चलाई, मेंढा ज़बह हो गया, अखां तो पट्टी खोली, समझिया शायद पुत्तर नूं ज़बह कर दिता है। बेटा बगल अंदर खड़ा मुस्कुरा रहा है तो इब्राहिम अलैहिस्सलाम ने आवाज़ समझी है बेज़िबहिन अजीम, अजीम कुर्बानी इब्राहिम तो दी है। अज तक वो इंसानियत चो चेंज करके रब ने हैवानियत के अंदर कुर्बानी नूं चेंज किया है और असी जानवर ज़बह कर रहे हैं। एक कुर्बानी जेड़ी इस्लाम वास्ते इब्राहिम पैगंबर ने दी है, छोटी नहीं, अज भी वो जिंदा है। मेरा मौजू की है, इस्लाम कुर्बानी मंगदा है, इस्लाम कुर्बानी मंगदा है। नबुव्वत सब तो उच्चा मनसब ओहदा है, ओहदे वास्ते अंबिया और रुसल ने बेशुमार कुर्बानियां आगे बढ़ गए। याकूब पैगंबर ने अपने पुत्र यूसुफ की जुदाई अंदर अखां की कुर्बानी दी कि नहीं दी? बिन्यामीन भी विछड़िया, चलो यूसुफ पैगंबर कदी खूह अंदर डिग के कुर्बानी, कदी मिस्र दियां मंडियां अंदर फरोख्त हो के कुर्बानी, कदे 18 साल जेल दे अंदर बंद रह के कुर्बानी। अयूब नबी नूं वेख लो, बीमारियां अंदर जकड़िया, कुर्बानी पिया देंदा है, कुर्बानी पिया देंदा है। आगे बढ़ो, ईसा पैगंबर ने कुर्बानी दी, आसमान ते जिंदा उठा लिया गया, कुर्बे क़यामत नबी नहीं उम्मती बन के आणगे। मूसा पैगंबर थप्पड़ मारिया, बंदा डिग गया, फौत हो गया, मर गया, 10 साल तक जला वतन कीते गए, वड्डी कुर्बानी दी ते वडेरा ओहदा मनसब बुलंद पाया। इस्लाम कुर्बानियां मंगदा। अगे बढ़ो, इस नबुव्वत दे मनसब वास्ते इमामे कायनात मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ताइफ दी वादी अंदर कोहे सुफा ते आप खड़े ते की फरमांदे ने, ओ मक्का दे चौधरीओ वडेरे हो, और दसो क्या तुसी हल वजते मुन मैनू किंज दा पाया जे? मैं कैसा होना कि तेरे वर्गा थे सच्चा सुच्चा गुला फुल कोई नहीं, मोती कोई नहीं, तेरे कोल ते असी अपनियां अमानतां रखने। अगर मैं आखा इस पहाड़ दे पीछे बहुत बड़ा लश्कर है जिहड़ा तुहानू हुणे ने इस तो नाबूद होना, क्या मन लांगे? अच्छा फिर सुन लो, ला इलाहा इल्लल्लाह तुफलिहू, पढ़ो ला इलाहा इल्लल्लाह। तुसी उन्हां आखिया अच्छा तू सानू ला इलाहा इल्लल्लाह पढ़न लई इत्थे सदिया? हां तेरे तबल्लक या मुहम्मद, नऊज़ु बिल्लाह लियाज़ु बिल्लाह, तेरे हाथ टुट जान, इसलिए सानू इत्थे सदे आई। महबूबे कायनात ने कुर्बानी दी ताइफ दी वादी अंदर। आप आगे आगे, लोग पीछे पीछे, पत्थरां दा बरसाओ, जूते खून नाल। ऐ ओ सबक है जेड़ा पहली दूसरी जमात अंदर ताइफ का सफर नाम तो असी किताबां दे अंदर पढ़िया। आप आगे आगे ते लोग पीछे पीछे, पत्थरां दा बरसाओ। ओ भी वेला आया नबुव्वत दे मनसब इस्लाम, तैनू मैनू प्लेट अंदर रख के इस्लाम दिता गया, तैनू मैनू कुरान इंज
سجا کر کے دیتا گیا لو تے عمل کر کے جنت مہمان بن جاؤ. لیکن تاریخ قرآن حدیث شریعت فہم و فراست دی دنیا اندر جاؤ لائبریریاں نو ٹٹولو اور دیکھو محبوب کائنات کے اوپر عبداللہ ابن مسعود اونٹ دی گندی اوجری ہٹا رہے, ہٹ نہیں پا رہی. جا کے بیٹی فاطمہ دا دروازہ کھٹکھٹایا, فاطمہ دوڑ کے تیرے بابے تے گندی اوجری رکھ دیتی گئی. عبداللہ ابن مسعود اندر اتنی طاقت نہیں, دونوں مل کر کے ہٹا رہے. ننی کلی فاطمہ الزہرا فرماندیاں نے بابا انہاں دے حق اندر بد دعا کیوں نہیں کر دیندے؟ فرمایا نہ بیٹا اسلام قربانیاں منگدا ہے, اسلام قربانیاں منگدا ہے. نبوت دا منصب, رسالت دا منصب, عہدہ, بلند مرتبے اگر تسی چاہندے ہو مستقبل روشن ہو جائے قربانیاں والا اپنا ذہن بنا لو. جیڑیاں قوماں قربانیاں دیندیاں نے انہاں دا مستقبل روشن ہوندا ہے. قربانیاں نال تاریخ رقم ہوندی ہے, تاریخ اندر نام زندہ رہندا ہے. صدیق اکبر دی کے بلکہ احد دے میدان اندر ویکھو میرے پیغمبر نے 70 صحابہ دے لاشیں اٹھائے, ایک ایک گڑے دے اندر 8-8 10 نو دفن کیتا اور دسیا کہ اسلام قربانیاں منگدا ہے. آگے بڑھئے, اس تو محبوب کائنات نے دندان مبارک شہید آپ قربانی دے رہے, آپ دا سر مبارک زخمی آپ قربانی دے رہے. چچا میر حمدہ 12 ٹکڑیاں دے اندر تقسیم کر دیتے گئے. حالت کیفیت اسلام قربانی مانگتا ہے. آگے بڑھئے, محبوب کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں بیٹیاں نو طلاقاں تک دیتیاں گئیاں. ایک کیسا مندر ہے, کیسا نظام ہے. صرف اور صرف سمجھ ایک بات آندی ہے کہ اسلام قربانیاں منگدا ہے. آگے بڑھئے, صدیق اکبر دی قربانی, فاروق اعظم ذوالنورین 18 ذی الحجہ آپ دی شہادت ہے, اسلام قربانیاں منگدا ہے. کوفے دی جامعہ مسجد دے اندر سیدنا مولا علی نو شہید کیتا گیا, اسلام قربانیاں منگدا ہے. حسن ابن علی نو شہید کر دیتا گیا زہر دا پیالہ دے کر کے, اسلام قربانیاں منگدا ہے. کربلا دے میدان دے اندر 10 دن تک پانی بند رہا, وجہ کیا ہے؟ اسلام قربانیاں منگدا ہے. حضرات اسلام واسطے قربانیاں دو, ایک جانور دی قربانی کافی نہیں. اور دوسری بات جو میں آیت درس دے اندر تانوں بتلانا چاہنا, میرے کو اتنا فقط نہیں, اللہ دے قرآن دی ایک آیت دا ترجمہ سنو. فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. ہن ترجمے تے غور فرمانا, وَلَنَبْلُوَنَّكُمْ, اور ہم تمہیں ضرور آزمائیں گے. اللہ کیڑی شے نال آزماؤ گے؟ فرمایا بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ, تانوں خوف نال آزماواں گے. وَالْجُوعِ, تانوں بھوک دے کے آزماواں گے. آگے کی ہے من الخوف, بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ, اسی تواڈے مالاں اندر کمی کر کے تانوں آزماواں گے. وَالْأَنفُسِ, تواڈیاں جاناں دا نقصان کر کے تانوں آزماواں گے. وَالثَّمَرَاتِ, اور تواڈے پھلاں دا نقصان کر کے. 5 چیزاں دا ذکر ہویا. بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ تو مراد کی ہے دشمن دا خوف مسلط ہو سکتا ہے, کسے ویلے بھی کوئی آزمائش آسا. ذہنی طور تے ایک مومن نو تیار رہنا چاہیے کہ میرے نال کوئی بھی معاملہ, ہن تھوڑی دیر پہلے کی آندے نے ہم زلف جنوں سانڈو آندے ہیں پنجابی, وہ آ رہے سن شیخو پورے تو ایکسیڈنٹ ہویا ہے, کافی چوٹاں آ گئیاں نے انہاں دے گھر دیاں نو. دسنا چاہنا وہ ہن پریشان سن تے بیٹھے سن, آندے یار پتہ نہیں کی گل ہے, پچھلے دنوں اندر میرا ایکسیڈنٹ ہو گیا, اج بیگم دے چوٹاں لگ گئیاں, سمجھ نہیں کوئی آ رہی بن کی لگدا ہے کسے نے کچھ کیتا ہے. پاؤ کسے نے کچھ نہیں کیتا. تو ذہنی طور تے تیار نہیں رہندا, تو ذہنی طور تے تیار رہے, تینوں اچانک چوٹ لگے تو رب دا گلا نہ کرے, تو رب دا شکوا نہ کرے. اے رب دا نظام, انہیں جو آکھیا ہے ضرور ازماواں. بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ, تینوں اچانک بھوک لگ سکدی, اینی بھوک. میں قربانی والے دن صبح 6 بجے نکلیا, نماز پڑھائی, نماز پڑھاؤن دے بعد خطبہ دیتا, جانور ذبح کرن نکلیا. میں راتی 10:30 بجے فارغ ہو کے گھر آیا, روٹی کھانی نصیب نہیں ہوئی. تو سارا دن ایک ہی دل اندر خیال آندا رہا,
والجوع ونقص من الاموال رب زماؤندا پیا کدے کدے بھکھا رکھ کے بھی تانوں او جتھے جانور ذبح کرن جائیے ذبح ہوے تے او پکان تے سانوں لیا کے دین او پانی تے سارا دن چلدا رہیا اے اللہ دا نظام ہے آگے بڑھو بشیء من الخوف والجوع بھوک نال تلک الایام نداولها بین الناس تواڈے اسی ذہن رب نے بنا دیتے نے کہ تواڈے اتے دن بدل بدل کے کلانگے تانوں بھکھاں لگن گیاں کدے کدے بڑا بندے نوں رج ملدا ہے بندہ اچھالدا ہے پیسے لیکن کدے کدے بھکھا ہو جاندا ہے تے جیب اندر بندے دے جدن پیسے مک جان اودن منہ بھی لمکیا ہوندا ہے بندہ نہ پتہ نہیں گل کی ہے او گل اصل بیوی پوچھدی رہندی یار پتہ نہیں کیوں پریشان نے حضرت ہوری اے نہیں پتہ اج جیب خالی منہ نہ لمکایا کر ادوں کیا کر کے اج میرے اللہ مینوں ازما رہے نے ونقص من الاموال تیرے مالاں دے اندر کمی کر کے تینوں رب ازمائے گا والانفس تینوں پتہ ہی نہیں لگے گا تیری جان دا کیویں نقصان ہوئے گا این جوانی دے عالم اندر پتر ہے باپ نے جے شادیاں میں کھینیاں سن باپ پہلے ہی فوت ہو گیا دعا کرو ہاں اللہ قاری صاحب دے والد صاحب دی مغفرت فرما دے اللہ درجات بلند فرما دے باپ نے ذہنی طور تے بندہ تیار ہوئے نا کہ ابو جی تے موت آنی ہے تے ابو جی تیار ہون کوئی پتہ نہیں جوانی دے این عالم اندر میرا پتر فوت ہو سکتا ہے تے پھر اچانک جھٹکا لگے تے بندہ رب دا مل کے بولو گلا کردا ننا جی آپ پوتر رب نے 10 سال 12 سال بعد دیتا پیدا ہویا فوت ہو گیا تے بندہ آکھے اللہ ہن 12 سال بعد دے کے پھر لے آئی بندہ آکھے فلانے نے کچھ کرتا نا رب دے نظام نے رب تانوں ازما رہا ہے ازمائشاں مینوں ایک گل یاد آئی ہے وقت زیادہ ہو گیا سنا دیاں کہ بس کر دیں دو نا پیو پتر سفر کر رہے سن تے تیسرا انہاں نال گدھا سی تیسرا کی سی تے رستے اندر نا ابو جی وہ بچے دے بیمار ہو گئے وہ کوئی 2-4 گھنٹے دن پورا ہی لنگ گیا اس جگہ تے تاجر سن دوسرے دن نا سفر شروع کرن لگے تے گدھا بیمار ہو گیا انہاں بیٹا بڑا تلخ مزاج سی وہ دوسرا دن گدھے دی بیماری چ لنگ گیا پہلا دن ابو دی تے چوتھا دن تیسرا دن جدوں آیا نا تے بیٹا اختا ہو کے کہن لگا ابو جی یہ کی رولا ہے کدی کھوتا بیمار ہو جاندا کدی ابا اسی تے ایتھے ہی رہاں گے تسی مینوں لیاونا ہی نہیں سی انہیں کہا پتر انج نہیں سوچی دا کدے کدے انج ہوندا ہے کہ مومن دے پیڑے وقت چ بھی اللہ نے کوئی خیر رکھی ہوندی تے لہذا صبر تے تحمل نال رہیا کر انہیں کہا ابو جی تواڈے مینوں فلسفے نہیں سمجھ آئے وہ جس جگہ تے جانا سی سفر جاری رہا اتھے پہنچے تے 2 دن پہلے اس بستی تے عذاب آیا پوری بستی تباہ ہو گئی باپ نے پھر پتر نو آخیا پتر تینوں دسیا سی نا کہ 2 دن پہلوں اسی ہوندے تے اسی بھی نال ہی کنجے جانا ہی مومن دے پیڑے ویلے چ بھی رب نے کوئی نہ کوئی خیر رکھی ہوندی ہے واسان تکرہو شیئن فہو خیر لکم واسان تحبو شیئن فہو شر لکم کدے کدے بڑی تسی کسے شے نوں پسند کردے ہو لیکن تواڈے لئی پیڑی ہوندی ہے کدے کدے کسے پیڑی شے نوں پسند نہیں جے کر رہے ہوندے لیکن وہ بہتر ہوندی اللہ دا نظام ہے والانفس تانوں پتہ ہی نہیں لگے گا تواڈیاں جاناں دا نقصان ہو سکدا ہے والثمرات این ہن میں کل اج صبح پنڈوں واپس پہنچے ہاں تے ساڈے پنڈ نا میں جڑے باغ ویکھاں انباں نال لدے پے تے نیری چلی تے انج نہر اندر میں ویکھیا کل رکشے تے جا رہے ساں انب رڑے جان تے میں کہاں ویکھ پھلاں دا نقصان کر کے رب پیا سماوندا ہے تے کی آندا ہے وبشر الصابرین او لوگوں خوشخبری انہاں لئی ہے جڑے تواڈے وچوں کی کرن گے جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم آخری گل تے میرا سلام میرے پیغمبر دا ایک صحابی جنہاں دا نام ابو سلمہ اللہ نے بیٹا دیتا ہے تے بیٹا جیڑا ہے بیمار ہو جاندا ہے ابو سلمہ نو کتے کم جانا پہ جاندا ہے ام سلمہ رضی اللہ تعالی عنہ اپنے بیٹے نال پیار کر دیاں محبت کر دیاں باپ دے آن تو پہلے بیٹا فوت ہو جاندا ہے رات نو باپ نے گھر آنا ہے تے ماں نے بیٹے نو نہلا کے غسل دے کے تے اپنے بیٹے نو دفن کر دیتا ہے شاماں پئیاں تے ابو سلمہ رضی اللہ تعالی گھر آئے تے انہاں دی زوجہ محترمہ دا نام ام سلمہ انہاں نے اپنے گھر والے اپنیاں درانیاں
جٹھانیاں ساریاں نو کٹھیاں کیتا آندیاں نے گل سن لو جنی دیر تک میرا بیٹا میرا شوہر گھر آئے انہوں میں اپنے بیٹے دی وفات دی خبر نہ دیاں تواڈے وچوں کوئی نام بھی نہ لوے ساریاں نے وعدہ کر لیا رات پئی ابو سلمہ گھر آئے رات دے اندر ام سلمہ نے بناؤ سنگار کیتا ہے اپنے آپ نو اپنے شوہر واسطے تیار کیتا ہے رات دے اندر اپنے شوہر دے نال اپنی خواہش نو پوریاں کیتا ہے جدوں دن چڑھن لگدا ہے رات دا پچھلا پیر شروع ہوندا تے ابو سلمہ اٹھدے نے غسل کردے نے تے وضو کر کے مصلی تے آن لگدے نے ام سلمہ بھی غسل کر کے مصلی تے آ جاندیاں نے تے ام سلمہ فرماندیاں نے ابو سلمہ ایک پیار دی گل کرنا چاہنی ہیں ناراض تے نہیں ہوو گے آندے نے ام سلمہ کرنا کیوں نہیں ہو کر دی گلاں ام سلمہ فرماندیاں نے ابو سلمہ اگر کوئی قوم سانو امانت دے کے جائے اور انہاں دے امانت لین دا واپسی ویلا جائے تے واپس کرنی چاہیے کہ نہیں چاہیے ابو سلمہ فرماندے نے امانتاں والیاں دیاں امانتاں تے واپس کرنیاں چاہیے نے تے جناب ابو سلمہ دی زوجہ محترمہ فرماندیاں نے ابو سلمہ گل سن لے جڑا پتر رب نے سانو دتا سی او پتر فوت ہو گیا تے رب دے کول چلا گیا حدیث پاک اندر میں پڑھ کے آیا ابو سلمہ غازی با غصہ چڑھ گیا ناراض ہو گیا آندے میں سویر دا میرا پتر فوت ہویا تے تو مینوں ہن اطلاع پئی دینی ہے دوڑ کے گیا جا کے نبی پاک نو سارا واقعہ سنایا تے نبی پاک نے ہاتھ چک لیا تے آپ فرماندے نے میرے اللہ ابو سلمہ نو نعمت بدل دے دے اللہ ابو سلمہ نو بیٹا دے دے نبی پاک نے دعا کیتی اللہ نے بیوی نو امیداں لا چھڑیاں ابو سلمہ نبی پاک نال اینا پیار کر دے نبی پاک مدینے باہر نکل دے تے ابو سلمہ نال باہر آندے جے نبی پاک مدینے وڑ دے تے ابو سلمہ نال مدینے داخل ہوندے ایک ویلا انج دا آ گیا 9 مہینے پورے ہو گئے بیوی نو درد زے شروع ہو گئی بے بچے دی ولادت دا وقت قریب آ گیا ابو سلمہ نبی پاک دے نال سفر تے بیوی بھی نال ہے تے نبی پاک نے فرمایا ابو سلمہ رک جا جدوں بچے دی ولادت ہوئے تے تو ساڈے پیچھے آ جائیں ابو سلمہ رک گیا تے مصلی وشا کے رب کولوں دعاواں کر دے نے اللہ میں تے نبی پاک نال اینا پیار کرنا میں تے منت منی ہے نبی پاک نال وڑنا بھی مدینے اندر تے نکلنا بھی نبی پاک دے نال اج درد زے شروع ہوئی ہے اللہ کڑیاں ٹال دے ہو اللہ نے دعاواں قبول کیتیاں کڑیاں ٹل گئیاں ابو سلمہ فرماندے اسی نبی پاک دے نال مدینے آئے رات دا ٹائم ہویا جدوں رات پئی اللہ نے مینوں پتر دتا صبح دا سورج طلوع ہویا نبی پاک نماز پڑھا کے ایک باغ دے اندر سیر کر رہے نے تے حضرت ابو سلمہ نے حضرت عبداللہ نو اپنا بیٹا پکڑایا نال کھجور پکڑائی ہے جا جا کے نبی پاک دے کولوں گڑتی دوا کے لیا حضرت عبداللہ بچے نو اٹھایا باغ دے ولے آ رہے تے نبی پاک دیاں دوروں نظراں پئیاں آپ فرماندے نے لگدا ہے میرے ابو سلمہ نو اللہ نے بیٹا دے دیتا ہے نبی پاک نے انج اپنے ہتھاں تے پتر نو چکیا تے نالے نبی پاک نے کھجور نو منہ اندر پایا اپنے اونوں چبایا اچھی طرح لعاب لگایا پھر کھجور نو باہر کڈ کے ابو سلمہ دے بیٹے دے منہ دے اندر اس کھجور نو پا دیتا ہے وہ چھوٹا جہا انصاری صحابی ابو سلمہ دا بیٹا اجے ایک دن دا بھی پورا نہیں ہویا کھجور اپنے منہ اندر پا کے چٹ دے چوس دے تے نبی پاک فرماندے نے ویکھ لو میرے صحابہ انصار دے بچیاں نو بھی کھجور نال کنا پیار ہے تے نال ہی نبی پاک نے فسماہ عبداللہ اس بچے دا نام عبداللہ رکھ دیتا ہے میں حدیث پاک اندر پڑھے ہیں مسند احمد اندر آندا ہے عبداللہ جوان ہوئے ماں نے صبر کیتا ایک پتر تے اللہ نے پتر دیتا پتر نو گڑتی نبی پاک نے دیتی نام نبی پاک نے عبداللہ رکھیا عبداللہ جوان ہوئے شادی کیتی اللہ نے عبداللہ نو 9 بیٹے عطا کیتے تے حدیث پاک اندر آندا ہے وَكُلُّهُمْ قَرَأُوا الْقُرْآنَ 9 دے 9 بیٹیاں نو اللہ نے قرآن دا قاری بنا دیتا ہے ہن دعا کرو ہاں اللہ میری بیٹی سادگہ نو اللہ ویرا دے دے
اللہ جنہ بھੈਣਾਂ ਕੋਲ ਵੀਰੇ ਨਹੀਂ ਵੀਰੇ عطا کر دے ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਬੱਚੇ ਫੌਤ ਹੋ ਗਏ ਨੇ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਨੇਮਲ ਬਦਲ ਦੇ ਦੇ اللہ جنہ ماواں دیاں گودیاں ویلیاں نے اللہ انہاں نو نیک صالح اولاد عطا فرمائے میں دسنا یہ چاہے منصب مقام مرتبہ جنہ اچا لینا ہوئے اوڈی وڈی قربانی دا سین بنا کے رکھیا کرو دوجی گل یہ دسی ہے تواڈے اوتے کسے طرح دی بھی ازمائش آ سکدی ہے کسے ویلے بھی مومن واسطے دنیا قید خانہ ہے نبی پاک نے فرمایا ہمیشہ تیار رہا کرو کوئی نہ کوئی نقصان ہو سکتا ہے یہ دو گلاں اللہ دے حضور دعا ہے آج جڑا میں وقت بہتا لایا ہے اللہ تعالیٰ مینوں معاف فرما دے تے جڑیاں ساڈیاں کمیاں پیشیاں نے ساڈے گناہ نے اللہ اپنی رحمت نہ معاف فرما دے پورے 9 منٹ میں زیادہ لائے نے اللہ تعالیٰ تہاڈا بیٹھنا قبول فرمائے ہذا ما کان عندی واللہ تبارک و تعالی عالم بالصواب